السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بندہ ناچیز سیف اللہ حیدر باجوہ، پنجاب بک آفیشل دی طرفوں میں جناب دیاں سماعتاں واسطے حاضر ہویا واں۔ بسم اللہ، بسم اللہ۔ دو یا تن شعر تساں پسند کیتے تے انشاءاللہ دوبارہ وی حاضری ہووے دی۔ میرے کول پاکستان دا نہیں، پوری دنیا دا اک وڈا ناں محمد حنیف صدق تشریف فرما نے۔ میرے نال خان منیر صاحب تشریف فرما نے، خان رفاقت علی خان صاحب، جہانزیب صاحب، ساڈے بڑے پیارے دوست محمد اسلم صاحب تے میرا چھوٹا ویر۔ اسی انشاءاللہ جے تساں پسند کیتا تے نال نال چلدے رہاں گے۔ اک شعر ویکھنا کہ اج حسن بازاری مل وکدا ہے، زر نال خریدیا جاندا ہے۔ واہ واہ۔ اج حسن بازاری داد سوہنی دینی۔ مل وکدا ہے، اج حسن بازاری مل وکدا ہے، زر نال خریدیا جاندا ہے۔ واہ واہ۔ سکے چار نکھار طبیعت دا، ہر مال خریدیا جاندا ہے۔ واہ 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 واہ۔ سکے چار نکھار طبیعت دا، ہر مال خریدیا جاندا ہے۔ جیہڑا بن کے ثانی یوسف دی چلے چال خریدیا جاندا ہے، جیہڑا سیف بازار وچ آ جاوے، ہر حال خریدیا جاندا ہے۔ جیہڑا سیف بازار وچ آ جاوے، ہر حال خریدیا جاندا ہے۔ شعر ویکھنا ہے کہ بڑے ویکھن برج بلندیاں دے، اسمان توڑی ہتھ نہیں اپڑے۔ موئی سیف تھلاں وچ سسڑی دے، مکران توڑی ہتھ نہیں اپڑے۔ تے لڑ پئے آں بے شک لکھ واری، گریبان توڑی ہتھ نہیں اپڑے۔ رہے فائدے سوچدے سجناں دے، نقصان توڑی ہتھ نہیں اپڑے۔ تارے توڑ عرش توں دھرتی نوں تسی جنت وانگ سجا لیسو۔ شباب شراب کباب منگا پرکیف ماحول بنا لیسو۔ تے میں سیف آں قطعاً تھڑکدا نہیں۔ تسی لکھ حربے ازما لیسو۔ میرا دل اے غزل نہیں غالب دی، جیہڑی مقطع بدل چرا لیسو۔ میرا دل اے غزل نہیں غالب دی، جیہڑی مقطع بدل چرا لیسو۔ مے خانے دی رنگینیاں بارے کسے رند بدنام توں پچھیں، او مے نوش کیویں ٹکراندے ہن، کسے ترٹے ہوئے جام توں پچھیں۔ تے کیویں تھکا ہویا سورج قتل تھیا ہے، مقتول دی شام توں پچھیں۔ کی سیف سواد نے شاہیاں دے، کدی صدر صدام توں پچھیں۔ والسلام جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔